الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل احترام علماء کرام، صدر اجلاس، معززین علاقہ، محترم بزرگوں اور عزیز بھائیوں، جمعیت اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام قائم ہونے والے اس مدرسہ اشاعت القرآن دی اے سالانہ دستار بندی والی کانفرنس ہے، تساں احباب ادارے دی سابقہ کارکردگی اچھی طرح سماعت کر چکے ہو کہ اس علاقے دے اندر اے دینی ادارہ قرآن مجید دی کتنی خدمت پیا کرد ہے.
میں دعا گو ہاں اپنے محترم بھائی حافظ عبد الجبار صاحب واسطے انہاں دے ادارے دے مخلص معاونین واسطے منتظمین واسطے طلبہ واسطے جڑے ادارے نال ہر لحاظ نال تعاون کرنا لے والے احباب ہیں انہاں واسطے اللہ مزید توفیق عطا کرے انہاں نو قرآن و سنت دی خدمت دی۔ مسئلہ جرا مختصر عرض کرنا ہے وہ یہ ہے آج تک تساں بزرگاں تے بھائیاں کوئی اے جیاں ہی سوداگر تے کاروباری بندہ سنے جیرا بندہ اے دعویٰ کرے کہ آج تک میں کو اپنے کاروبار گھاٹا کدیں نہیں آیا؟ کداں تساں سنے؟ مارکا نہا کریں دے ہو نہ کریں دے ہو کدیں سنا وے؟ اچھا اگر کہیں تاجر تے کہیں سوداگر اے توارے سامنے دعویٰ کیتا ہوئے بھئی آج تک تا میں کو اپنے کاروبار گھاٹا نہیں آیا تے میں اگو دا ہی دعویٰ پیا کریں نا جو اگو ہی میں کو کاروبار گھاٹا نہ آسی، چلو پچھلی گل بندہ من بھی گھنے بھئی گھاٹا نہ آیا ہو سیس لیکن اگو والا دعویٰ کوئی بھی منن واسطے تیار نہیں۔ اگر کہیں کاروبار اللہ کریم نے ایک تاجر واسطے سوداگر واسطے وپاری واسطے فائدہ رکھا ہے تا فائدے دے نال نال نقصان دا خطرہ ہی ضرور ہوندا ہے تے اگر کوئی بندہ آج نقصان ہی ویندا پیا ہے او اے اگر شکوا کرے بھئی میں کو کاروبار ہی ہمیشہ نقصان راسی تا اوندا اے شکوا کرنا ٹھیک نہیں ہو سکتا ہے آج کاروبار تے تجارتی نقصان پاون والا بندہ کل ایندے تو زیادہ فائدے حاصل کر گنے تے جیڑا بندہ آج اپنے کاروبار فائدے حاصل پیا کریں دے او اے دعویٰ نہیں کر سکتا جو اے میرا فائدہ کاروبار دا ہمیشہ راسی ہو سکتا ہے آج کاروبار فائدے چاون والا بندہ کل اے جے نقصان ہی چاہ ونجے جو اصل موڑی بھی کول باقی نہ راوے۔ یعنی دنیا دے ہر کاروبار دے اندر اگر نفع دی امید ہے تا نقصان دا خطرہ ہی نال نال ہے، دنیا دی ہر سوداگری دے اندر اگر فائدے دی توقع ہے تا نال نال گھاٹے دا خطرہ ہی ضرور ہوندا ہے۔ اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا ہے بندہ میں اللہ تینوں اے جے سوداگر دساں، میں اللہ تانوں اے جے کاروباری دساں، میں اللہ تانوں اے جے وپار کرن والے دساں جنہاں نوں کاروبار گھاٹا کدیں آونا ہی نہیں۔ اللہ اے جے کوئی کاروباری ہو سکدے نا کہ کرن کاروبار تے گھاٹا نہ آوے، کرن وپار تے نقصان نہ آوے، کرن تجارت تے کدیں خسارہ نہ آوے۔ اللہ فرمائے انہاں دیاں نشانیاں سن گھنو جے او نشانیاں تسا اپنے پیدا کر گھدیاں میں اللہ تواڈے چ گھاٹے نہیں آون دے ونے۔ لکھا ہے قرآن پاک دا انداز اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین یتلون کتاب اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً يَرْجُونَ تِجَارَةً لَن تَبُورَ 22 سپارہ سورۃ سورہ فاتر تے آیت نمبر 29 میرے سامنے کھلنی ہوئی ہے۔ مار کرے تھے بیٹھے ہوں میں قرآن سامنے کھولی بیٹھا
اگر کہیں بزرگ کو شک ہوئے سٹیج تے آ کے آیت دا نمبر لکھے جا قرآن سر تے رکھ کے واز نہ بیٹھا کریں دا کئی پاکستان دے مولوی قرآن سر تے رکھ کے واز کریں دے نا قرآن سر تے چ رکھیں دے نا لوگ سمجھیں دے مولوی صاحب قرآن سر تے رکھی کھڑا ہے تے مرے دے کوڑ پہ ہوں دے پڑھ کے نہیں دسیں دے سر تے رکھ کے میں تا قرآن کھولی بیٹھا تے نمبر نال بیٹھا دسیں نا فرمایا ان الذین یتلون کتاب اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً جنہ بندہ دے اندر ترے صفتہ موجود ہوئن او میں اللہ نال کاروبار کیتی کھلن اللہ تیرے نال کاروبار فرمایا جیرا بندہ میں اللہ نال کاروبار شروع کر دے وے میں اللہ اندے کاروبار گھاٹے کریں نہیں آونے ونے اللہ کیویں پتہ لگ سی کیرا بندہ تیرے نال کاروبار کرے دا پیے اللہ کوئی نشانی دس فرمایا کاروبار کرن والا دی پہلی نشانی سوداگری کرن والا دی پہلی نشانی جنہاں نو اپنے کاروبار دے سوداگری وچ نقصان نہیں آونا یارجون تجارتن لن تبور انہاں نو اپنی کاروبار دے سوداگری وچ گھاٹے دا خطرہ رکھنا ہی نہیں چاہیدا اللہ کیریاں ترے نشانیاں مارکا تکڑے بیٹھے ہو ترے نشانیاں سناون لگا کہ پتہ ہے وقت میری زندگی وفا نہ کرے وقت تواڈی ساری ملاقات قیامت دے میدان وچ متا تھی وے پہلی نشانی کاروبار کرن والا دی جنہاں نو تجارت تے سوداگری وچ گھاٹا نہیں آونا فرمایا ان الذین یتلون کتاب اللہ او لوگ جرے اللہ دی کتاب دی تلاوت کریں دے رانن اساں کریں دے اخباراں پڑھن دا ٹائم خانو رسالے پڑھن دا ٹائم ڈیجسٹ ناول پڑھن دا ٹائم ٹی وی دے ڈرامے دیکھن دا ٹائم اللہ دے قرآن دی تلاوت کرن دا مسلمان کول ٹائم نہیں ریا تے وقت سارے سامنے لوگ روندن استاد جی گھر دے اندر سکون نہیں ریا بھرا دا بھرا نال دل نہیں پیا رلدا اولاد والدین دی نافرمان تھئی کھلوتییں برادری دے آپس وچ رولے پے گئن شہراں دے دل آپس وچ نہیں پے جڑ دے اللہ کریم دی قسم جیرے بندے قرآن پاک نال تعلق تروڑ چھوڑے اللہ کریم کدیوں دے گھر تے ماحول سکون نہیں آونے وڑا اگر اطمینان تے سکون بندہ چاہندے تو اللہ کریم دے قرآن نال تعلق بناونا پوسی فرمایا ان الذین یتلون کتاب اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اے میرے صحابہ اگر تواڈے وچوں کوئی بندہ فجر دی نماز پڑھ کے تے منڈی ٹر ونجے ون کے اتھا سوداگری کرے کاروبار کرے تے تھوڑی دیر تو بعد پچھو تے وال آوے تے ڈو اٹھنیاں نال گھن کے آندہ پیا ہوئے تے کوئی بندہ پوچھے بھائی جی ایڈو اٹھنیاں کیاں نال لیاں میں اکے فجر دی نماز پڑھ کے گیاں
منڈی چ ونج کے میں کاروبار کیتا ہے سوداگری کیتی ہے تے اے ڈو اٹھنیاں مینوں نفے وچ مل گئیاں اصل موڑی تا اپنی جہاں تے رہ گئی لازے دے اندر ڈو اٹھنیاں نفے نال گھن کے آندا پیاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے میرے صحابہ اے تا میں آمنہ دلال نو دسو کہ جرا فجر دی نماز پڑھ کے گیا تے تھوڑی دیر تو بعد ڈو اٹھنیاں دا نفع گھن کے نال لا کے آ گیا اے بندہ چنگے بختاں والا ہے یا کوئی نہ نبی سونے پوچھا صحابہ کرام کول تے میں تساں بزرگاں کول پوچھن لگا بھئی لازے وی جو ڈو اٹھنیاں دا نفع بندے نو مل ونجے اے بندہ چنگے بختاں والا ہے یا نہیں مارکا نہا کریں دے ہو نہ کریں دے ہو میں کو خطرہ ہے بے خان میرا مسئلہ نہیں بے سمجھیں دے اے بندہ بختالا ہے کہ نہیں بڑو اٹھنیاں مل گئیں لازج نفع چ اصل موڑی بچ گئی صحابہ کرام عرض کیتی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جرا بندہ لازے وچ ڈو اٹھنیاں دا نفع گھن کے آئے وڈے نصیبہ تے بختاں والا بندے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا میرے ساتھیوں اے تا میں نبی سونے تو اگو مثال سنائیے اگر کوئی بندہ فجر دی نماز پڑھن تو بعد اللہ نو راضی کرن واسطے قرآن دی ڈو آیتاں دی تلاوت چا کرے ڈو اٹھنیاں دے نفع نالوں زیادہ ثواب میں ڈو آیتاں پڑھن تے کو ٹائم لگ دے لازہ لگنے الحمد شریف بندہ جا پڑھے تاوی بندے دیاں 6-7 ایتاں پڑھی وینیاں کل ہو واللہ شریف چا پڑھے وادوی چند ایتاں پڑھی وینیاں فرمایا ان الذین یتلون کتاب اللہ انہاں لوگاں نو کاروبار گھاٹا نہیں آونا جرے اللہ دی کتاب دیاں تلاوتاں کی تیرانن تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تلاوت کرن نال ثواب سانو کتنا ملنا ہے امام الانبیاء فرمائے جیرا میں نے امتی قرآن پاک دے ایک حرف دی تلاوت کرے ایک حرف دے بدلے دے اندر اللہ ڈھا نیکیاں دیونیاں ڈھا نیکیاں اے تہے گھٹ تو گھٹ تے بندے دے دل چ جتنی اللہ دی زیادہ رضا ہوئی اللہ نیکیاں اتنیاں زیادیاں لکھدا ہے اللہ دے حبیب مثال کوئی فرمایا مثال سنو رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا الف لام میم جیرا بندہ الف لام میم دی تلاوت کرے میں آمنہ دلال اے توانو ناکھ دا کہ الف لام میم ہی کا حرفی وے نہیں الف الگ لام الگ میم الگ کے مطلب الف لام میم دی تلاوت کرن نال بندے نو 3 نیکیاں مل ونجنیاں سارے بزرگ ایک واری پیار نال پڑھو چا الف لام میم اللہ 3 نیکیاں دا ساری لکھے چا تے آپ صلی اللہ علیہ وسلم نے الف لام میم دی مثال دیتی اپنے امتیاں نو تے الف لام میم قرآن دے او حرفن جنہ دا مانا اللہ کریم تو بغیر کوئی نہیں جاندا نبی سونے مسئلہ جا سمجھائے بندہ قرآن دی تلاوت کرے مانا نبیاں دا ہوئے اللہ ثواب تو وطوی محروم نہیں رکھدا پر ساڑے کول تلاوتاں دا ٹائم کو نہیں مار کے مارن دا ٹائم ہے خبرہ سنن دا ٹائم ہے جیرے بلے اساں آپ قرآن دا شوق نہ رکھیں دے ساری اولاد کی میں قرآن دا شوق رکھے سی بچہ دے اتے اثر ہون دے یا والد دا یا والدہ دا جیرے ویلے والد تے والدہ نو قرآن دا شوق نہیں اولاد نو قرآن دا کی میں شوق ہو سی وڈ کے سانو ڈسیندن
اگے بندہ گلیاں وچوں گزریا محلہ وچوں گزریا سویرے نماز تو بعد روشندانہ وچوں اللہ دے قرآن دی تلاوتاں دیاں آوازاں آندیاں ہوندیاں ہن او بھی دور رہی تے اج انہاں گناہگار کناں نال سننے بندہ گلی تے محلہ وچوں گزر دے گانا دیاں آوازاں آندیاں پیاں آپ جڑے ویلے قرآن نال سارا تعلق نہیں ساری اولاد دا کیویں قرآن نال تعلق بن سی وات ان ناراض نہ تھی وہ تے ایک جملہ آکھاں چا مار کا نہا کریں دے انہاں تے تسا ناراض تھی گیا تا وات تے تھی گیا تا کہ وات مسئلہ تو میں کرنا ہے اساں جو اپنی اولاد دا قرآن نال تعلق نہیں بنایا ابا جر والے بڑھڑا تھی گئی ہے ورکا تھی گئی ہے سفید ریش ہے چٹی داڑھی ہے چہرے دے اتے تے ابا گل کرن لگا ہے پترا دے بابا چپ کر بے کے بندے نو گل کرن دے ہن ابا بندہ ہی نہیں دین دی جو محنت نہیں کی تھی اولاد تے دین جو نہیں سکھایا ہن اولاد دا یہ حال بنا کھلا ہے ہاں ہاں بابا چپ کر بے کے بندے نو گل کرن دے قرآن پاک نال اپنا جو تعلق نہیں بنا اولاد دا کیویں تعلق بن سی جیرے ویلے والدہ قرآن پاک نہیں پڑھ دی بچیاں کیویں قرآن پڑھ سن والدہ نماز نہیں پڑھ دی بچیاں کیویں نماز پڑھ سن والد نماز نہیں پڑھدا پتر کیویں نماز پڑھ سی مارکا گلاں کوڑیاں تو نہیں تھی گئیاں ان تا سچیاں گلاں سچ ہوندا تا کوڑا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن قیامت دا میدان لگا ہوئے اللہ کریم فرماونے اے جری فلانی بی بی ہے نمازہ نہیں پڑھ دیوں دی سٹو گھیل کے فرشتوں انہوں جہنم اچ مائی نے آکھنے اللہ میں نمازہ نم پڑھ دی میں نو جہنم بھیجے دا پیئے ابا میڈا نمازی ہے میں نو کڑائی نہ ساکھا تو بھی نماز پڑھ پوتر میڈا نمازی آئی میں نو کڑائی نہ ساکھا تو نماز پڑھ بھائی میڈا نمازی آئی خامد میڈا نمازی آئی چار قریبی رشتہ دار ابا بھی بھائی بھی پتر بھی خامد بھی آپ تا پڑھ دے ہن میں نو کڑائی نہ نے آکھا تو بھی پڑھ پروردگارا میں خالی جہنم نہیں ونجنا جے کرے میں نو آگ دے ہو سکتا ہے میں بھی نمازی بن ونجا ہا اللہ میں نے نال انہاں نو بھی سڑ جہنم دے اندر رب العالمین فرماونے او فرشتے ہو خالی میں نو نہیں کھڑنا انہاں چاراں نو بھی نال کھڑو جہنم وچ ہن ایمان نال دسو مسئلہ چھوٹا کہ وڈا ہاں بندہ آپ نیکیاں کیتی رکھے تے دیکھے فلانا بندہ گناہ پیا کرے تے روکے نہیں بندہ مجرے میں اوحى الله الى جبريل ان اقلب مدینہ کذا و کذا باہلہا اے حدیث شریف دے لفظ پڑھیں آپ صلی اللہ علیہ وسلم فرمینن اللہ نے جبریل فرشتے نو حکم دیتے اے جبریل فرشتہ 600 پرہ دا مالک وانج کے تو تھڑ پر مار فلانے شہر تے وستی نو چاہ اچو تے گھن ون الٹا کر کے سارا نو رگڑ چھوڑ ایک دا بھی نا نشان نہ بچے قال جبریل اگو جبریل عرض کیتی یا رب اے میرے پروردگار میں حکم منن واسطے تا حاضر ہاں لیکن ایک چھوٹی میری درخواست اللہ ان فیہم عبدک لم یاسک طرفۃ عین اللہ اون شار وچ اے جیاں بندہ ویراں دے کہ اک جھپکن دے برابر بھی تیری نافرمانی کدی نس کیتی دیکھو میں اک جھپکیں دا پیا کو ٹائم لگا ہے لازا ہی نہیں لگا ایک اک جھپکاون دا جتنا ٹائم لگدا ہے ایو جتنے ٹائم جتنی بھی نافرمانی تے گناہ کدی نس کیتا اللہ او بندہ تا وچ رہندا ہے
تے میں جے کر ونج کے سارے شہر نو ابترا سٹاں اوہی وچ رگڑا ویسی۔ اللہ کریم فرمایا جبریل سب تو پہلے ونج کے اس بندے دے گھر نو الٹا تے رگڑ چھوڑ۔ اللہ اس بندے دا پہلا کھجیا، سب تو پہلے اس بندے دے گھر نو الٹا۔ اللہ کریم کیوں؟ آپ تا بڑا نیک ہے تا بڑا پرہیزگار، اللہ ہے تا تیرا فرما بردار۔ اللہ فرمائے لوگاں دیاں غلطیاں بھی دیکھ دے، لوگاں دے ظلم بھی دیکھ دے، لوگاں دے گناہ بھی دیکھ دے، لوگاں دیاں زیادتیاں بھی دیکھ دے، لیکن لم یتمعر فی ساتن قطو، لوگاں دے ظلم دیکھن تو بعد، زیادتیاں دیکھن تو بعد اون دے متھے دے اتے وٹی کدی نہیں آیا۔ کہ جی مردیاں دی لوگ کریں دے رہا میں ساڑا کے جی میں اسو دے آدھے ہونے ہیں اپنی اپنی بیڑ میاں ہور دی بات نہ چھیڑ میاں، ہر کے اپنی قبر جاونے ساڑا کی اکھے نا زیادتیاں دیکھن تو بعد، ظلم دیکھن تو بعد اون دے متھے دے اتے وٹی کدی نہیں آیا۔ سب تو پہلے اسے بندے دے گھر نو الٹا تے ابترا تے برباد کر۔ بندہ آپ نیکیاں کیتی رکھے، گناہ دیکھدا پیا ہوئے تے بندہ چپ کر ونجے تاوی اللہ کریم دا مجرم ہے۔ بارکا مسئلے کوڑے تا نہیں تھی گئے کرنے تہین شریعت دے جو مسئلے ہوئے۔ ان الذین یتلون کتاب اللہ، او لوگ جرے اللہ دی کتاب دیاں تلاوتاں کریں انہاں نو کاروبار وچ نقصان نہیں آونا۔ ساڈا قرآن نال تعلق جو نہیں، قرآن پاک نال واسطہ جو نہیں، تاں اللہ دی رحمتاں تو بھی محروم تھی گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت سید رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات دا ٹائم اللہ اکبر وضو چا کیتس، نماز چا نیتی ہس تے نماز شروع کرن تو بعد سورۃ البقرہ دی تلاوت شروع کر دیتی تہجد دیاں نفلیاں وچ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے کہ جر ویلے خامد رات لے اٹھیں دے تے وضو کر کے تہجد دیاں نفلیاں پڑھن لگ دے، اپنی گھر علی کو اٹھیں دے میں نفلیاں پڑھدا پیاں تو ہی 2-4 رکعتاں اللہ دی رضا واسطے پڑھ چا۔ یا آپ نے فرمایا بی بی پہلے اٹھی پوے وضو کر کے تہجد دیاں نفلیاں پڑھن لگے تے وقت اپنے خامد نہیں اٹھاوے چا، میں مصلے تے چڑھ کے تے اللہ دی رضا واسطے نفلیاں پڑھن لگیاں تو ہی 2-4 رکعتاں پڑھیاں چا۔ اکے بیوی پہلے اٹھے تے خامد نو اٹھاوے نماز واسطے، یا خامد پہلے اٹھے تے بیوی نو اٹھاوے، نبی پاک فرمائے اللہ خوشی دی وجہ تو ہسن لگ میں دے، فخر کریں دے اللہ فرشتہ جا دیکھو نا کیویں ایک دوسرے کو دعوت پہ دین نیکی دی۔ ادھی رات دا ٹائم اٹھا کھلوتے حضرت سید رضی اللہ تعالیٰ عنہ سورۃ البقرہ دی تلاوت شروع کی تیس، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ جیویں جیویں قرآن دی تلاوت اگو اگو کریں دا گی ہے نال گھوڑا بدہ کھلوتا ہس جہاد واسطے۔ بارکا تکڑے بیٹھے ہو حکومت آدھی ہے مولوی جہاد دا مسئلہ کریں نہیں تے اساں جیرا مسئلہ اگر وہ جہاد دا ذکر دا بھی آمنے جامنا ہے پھر آ کے آئی میں دے گھوڑا بدہ کھلوتس جہاد واسطے۔ اللہ فرما دے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا۔
میں اللہ کریم نو نہ گھوڑا دی قسم جرے زمین تے پیر مرے دن مٹی تے کھے اڑ دیئے پتھراں دی زمین تے پیر مرے دن وچو بھادیاں چنگاریاں نکل دیاں پئین فوسطن بہی جمع تے اپنے سوار نو گھن کے دشمن دیاں فوجاں دے وچالے جوڑویں دن میں اللہ کریم نو اے جائے شیر بہادر گھوڑا دی قسم جنہ گھوڑا دی اللہ قسمہ پیا چاہندہ ہوئے جہاد دی جرے استعمال پہ تھی نا ان ایمان نال لسو انہ گھوڑا تے سوار تھی کہ جہاد کرنے والا دی کتنی شان ہو سی صحابہ کرام پوچھ دن اللہ دے محبوب شہید جرے ویلے شہید تھی وے حساب کتابی تھی دے کہ نہیں تھی دا آمنہ دلال فرمے دل میرے ساتھیوں جرے ویلے شہید دے خون دا پہلا قطرہ زمین تے ڈھاون لگ دے اجن تونی خون دا قطرہ ڈھاندا نہیں اللہ شہیدیاں ساریاں غلطیاں معاف چا کریں دے تو اے نہ سمجھو جو طالبان دے ہاتھی جو حکومت نکل گئی ہے شکست آ گئی ہے دھیان نال بھائیاں میرا جملہ سننا ہے حکومت دا چلا وجنا شکست نہیں اقتدار دا چلا وجنا شکست نہیں مومن بندے واسطے بادشاہی دا چلا وجنا شکست نہیں دھیان نال بزرگاں جملہ سننے مومن دی شکست اس ویلے ہے جر ویلے ایمان ضائع تھی ونجے اصل اے شکست ہو دیئے جر ویلے مومن دا ایمان بچہ ہوئے ہے مومن نو آکھو شکست حکومت تار دی ہے جر ویلے غزوہ احد وچ 70 صحابہ شہید تھے 70 صحابہ زخمی تھے آم صلی اللہ علیہ وسلم دا چہرہ بھی زخمی صحابہ پریشان تھی گئے ایک کے بن گیا ساڑے نال ساری فتح شکست بدل گئی ہے اللہ فرمائے گھبرا دے کیوں ہو یہ توڑے 70 شہید تھی گئے 70 زخمی تھی گئے تو 27 سال دو پہلے بدر دے اندر مکے دے 70 سردارہ کو مردار کیتا ہائی تے 70 انہاں دے قیدی بنے ہاں جے کر اس سے لے تو انہوں فتح مل گئی تے ہون حالات تھوڑے جیرے تبدیل تھی گئے بے حوصلے پومن دی ضرورت نہیں جے کر جنگ دے اندر مسلمان کامیاب تھی ونجے تا غازیے فوت تھی ونجے تا شہید مومن واسطے ناکامی تا ہوئے اللہ دے باغی واسطے ناکامی تا ہوئے اللہ دے دشمن واسطے ناکامی تا ہوئے یہودی عیسائی واسطے مومن جیندہ رہے کامیاب ہے مومن شہید تھی ونیا کھواتوی اللہ اللہ گھوڑا نال بدہ کھلوتے جہاد دی تیاری واسطے حضرت سید رضی اللہ تعالیٰ عنہ تلاوت قرآن دی شروع کی تیئے جیوے تلاوت کرے دے گئے گھوڑے زمین تے پیر مارنے شروع کر دیتے کڈن لگیے ہلن لگیے تو پریشان تھی گئے بھائی نال پینگے وچ میرا معصوم بال ستا پیے تے پتر دا نا حیہ معصوم بال متا گھوڑے دی لت لگے گھوڑے دا پیر لگے تے پینگا الٹا نہ تھی ونجے پینگا ڈھے نہ پوے بال کو نقصان نہ پہنچے حضرت سید تلاوت روکیے چا تے جیرے ویلے تلاوت روکی نے گھوڑا بھی سکون نال کھلو گئے حضرت سید وقت تلاوت شروع کر دیتی ہدل للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون وقت گھوڑا ہلن چلن لگیے حضرت سید وقت پریشان کہ میں تلاوت شروع کرے نا تے گھوڑا ہلن لگوے دے اصل گھوڑے دے اتے قرآن دی تلاوت دا اثر تھی ون لگیا کیویں اثر نہ تھی ویا اللہ نے جو قرآن پاک فرمائے
لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ 28 پارہ تے میرے سامنے سورۃ الحشر تے آیت نمبر 21 کھلی ہوئی ہے. اگر میں اللہ اس قرآن نو پہاڑ تے نازل کرہا چا، اللہ فرما دے پہاڑ تے نازل کرہا پہاڑ ٹوٹے ٹوٹے ہو ونجیا. اللہ اللہ. حضرت اسید گھبرا گئے وطلا ودروں کینے چا گھوڑا و سکون نال کھلو گئے. انہا ڈٹھے جو گھوڑا سکون نالے وطلا و شروع کی تینے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرت ہم یوقنون. بعض حدیثاں وچے کہ سورۃ الکہف آئی، بعض وچے سورۃ البقرہ آئی. بات گھوڑے نو کہ تھی ہے پتہ نہیں. انہاں رکعت پوری کی تھی، 2 رکعتاں پڑھ کے سلام چا پھیرانے. یہ سر دے اتے کیری شے نہیں میں مسئلہ رکھن لگا میں بدل لس دے پہ نا. ٹھیک ہے میں اینک کرے نہ لگے اینک تو بغیر ہی میں کو رسدہ ہے تو میں کو رسیدہ پہ بدل ہی نا. تساں جو چھدرو دے لوگ ہو خطرہ دا تو ہر ویلے راند ہے کیڑا تساں ہی رکھ دے ہو ہر ویلے. میں جو اتو تے ڈٹھے سمجھے اتو پھیر میر کو نہیں آندا ان کو فرشتہ پھیر کرنے. میں تو صحابی دی گل کرنے لگا جو اتو تے ڈٹھا سا سلام پھیر کے اتے ڈٹھا سا سر دے اتے لیٹ بلدی ہوئی نظر آئیے. حیران تھی گئے لیٹ بھی بلدی پئیے تے دیوے بھی بلدے پین. صحابی حیران تھی کہ دیکھ دے میرے گھر وچ لیٹ کتھوں آ گئیے تے لیٹ میں دیوے دی دیوے میں دے آسمان غیب تھی گئے. صحابی بڑا حیران تھی ہے ایک کے دیوے ہن جرے میرے سر دے اتے کھلوتے ہن تے دیوے بالن والا بندہ ہی نظر نہیں آندا، دیوے چاون والا بندہ ہی نظر نہیں آندا، روشنی کرنا والا بندہ ہی نظر نہیں آندا. سویر تھئیے حضرت سید رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم کل پہنچ گئے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم میں رات قرآن دی تلاوت شروع کی تھی لیکن گھوڑا نال ہلن چلن لگیے تے میں تلاوت روکیے چا 3 واری میں تھی ہے. اخیر میں سلام چا پھیرے متا بال کو نقصان نہ پہنچ ونجے، گھوڑے دا پیر لگے پیگھا نہ الٹا تھی ونجے، معصوم بال نو کوئی نقصان نہ تھی وے. آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے بیان کرن لگا حضرت سید سلام پھیرن تو بعد جو میں ڈٹھے سر دے اتے میں کو دیوے بل دے نظر ہے، روشنی میں کو چمک دی ہوئی نظر آئیے تے وقت روشنی غیب تھی گئی. ایک چکر آئی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اقرا یا اسید اسید پردہ راویا بس نوی کرنی. مارکا سمجھیں دے بیٹھے ہو دھیان نال مسئلہ سنا ہے. اسید جی اکھے بس نہ بھی کرنی نہ میں تلاوت بند نہ کرا ہاں اکھے نہیں جی گھوڑا جو ہلدا چلدا ہے اقرا یا اسید پردہ راوے ہاں بس نہ بھی کرنی. اللہ دے محبوب کیوں فرمایا این واسطے کہ جیری تے کو سر دے ہوتے روشنی نظر آئیے دیوے بل دے نظر این اے روشنی تے دیوے کوئی نن اے تا رحمت دے فرشتے ہن تیرا قرآن سنانے ہن. میں کو جو پتہ کو نہیں فرمایا اے اسید
جے سویرے تونی تو قرآن پڑھدا رہے ہا میں آمنہ دے لال نو اللہ دی قسم ہے جے سویرے تونی تو قرآن پڑھدا رہے ہا تب مدینے شریف دے راون والے ہر بندے نو فرشتوں دا دیدار تھی ونجے ہا رحمتاں کتھاں آندیاں جتھاں قرآن دی تلاوت ہووے جتھاں قرآن دی تلاوت نہ ہووے اتھا اللہ دی رحمت آ سکدی مارکا تکڑے بیٹھے ہو پڑھو درود شریف میں تو غور حدیث سناواں اللہ اور حدیث شریف سنا ہے مسجد نبوی شریف وچ مال دا ڈھیر لگا پیے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مدینے شریف دے غریباں نو سڈو آگین غریب مسکین تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت بلال نو بھر کے انہاں نو دتیا حضرت بلال ونڈے دے رہن رات دا جرولے ٹائم تھیے اجن تونی مال بچہ پیے آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ابو ہریرہ آج تیرے رات ڈیوٹی لگنی ہے تیری ذمہ داری ہے تے آج رات ای مال دا پہرا دیونے متا کوئی اگو پچھو نہ تھی ونجے مال رات لے جاگنا ہی بھی جگراتا کٹے سے آنکھیں جی بالکل چونڈ جے ڈھیر لگا پیے مال دا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نگرانی تے پارے تے بیٹھن اساں پارے دینے ہیں تے مرینے ہیں گپاں اساں پارے دینے ہیں تے ہونیاں ساریاں گلاں عجیب و غریب صحابہ پارا دیویں ہاتھاں بھی اللہ نو یاد کیتے رکھ دیاں اللہ دا ذکر بھی نال نال تے مال دا ڈھیر لگا بھی ہے چونڈ وچ یہ بندہ کون ہے حضرت ابو ہریرہ ترکے لئی وڑ گئے نو دی اور مارکا تسیں دے دینا وہ سیانے تھی گئے ہو ہاں وہ تو بھائی مال پیا چاہندہ ہی بچوں کالا سیاہ لباس تے منہ دے اتے کپڑا بھی لیٹا ہوئے چوری چوری وچوں چاون لگے حضرت ابو ہریرہ ترکے لئی وڑ گئے کون ہے تو مال چاون والا بھائی تو ذمہ دار اس آکھا جی میں غریب ہاں مسکین ہاں تے گھر بال بکھے ہاں مہربانی کرو جی تے وقت میں ناساں جی غلطی تھی گئی ہے حضرت ابو ہریرہ کو ترس آ گئے چھوڑ دیتا نے سویر تھئیے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حال سنا ابو ہریرہ پارا دیتا ہوئی کہ جیا کوئی آیا گیا کہ نہیں جی ہور تکونی تے ایک غریب جیاں بندہ آیا آئی ایویں کالے جیاں کپڑے ہانے اس دے منہ ولیٹا ہویا آستے او چاون لگے تھے میں ترکے لئی وڑ گیا تے پکڑم چاہ منت کی تھی جی مہربانی کرو غریباں مسکیناں تے میں کو ترس آ گیا میں چھوڑ دیتا ہے آپ نے فرمایا اللہ راضی ہوتا نہیں چھوڑنا ہوتا ابلیس جن نہیں جی حضرت میں کو کیا رہا پتہ فرمایا ہے اوندا تا مقصد یہ میں بچو مال کٹ گھنساں پتہ کہہ کو لگنا نہیں تے سویرے الزام لگ ویسی حضرت ابو ہریرہ تھے با انہاں کوئی کو پچھو گئی تھی نہیں چھوڑنا کہ جی بات میں کو تا پتہ کو نہیں آپ نے فرمایا بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینے شریف دے ہور غریبہ مسکینہ نو سڈ آندے گئن حصہ اپنا گھن گھن کے دے ٹر دے گئن وقت رات تھی گئی ہے اجن تونی مال بچہ بھی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ابو ہریرہ اج رات پارا دیونئی خیال کریں اج رات آ بھی ونجے بالکل نہیں چھوڑنا اکے ٹھیک اج میں پکاں جی وقت جرے ویلے ادھی رات دا ٹائم تھی ہے وقت وہ بندہ وڑے چوری چوری میں چاون لگا اے بھی تان رکھی بیٹھے ہیں گھتا نے ہاتھ آج تا چھوڑنا ہی کونی تے کوں آکھا جی مہربانی کرو آجی میں غریب ہاں مسکین ہاں جی توڑے بال جی میں جی جیندے رہو صدقے ونی انہا کا چوان سویر تھائی آپ نے فرمایا حال سنا اکھے جی راتیں آیا تھائی بات کے کی دیکھے میں چھوڑ دیتا
اللہ راضی ہو میں جو آخری نہیں چھوڑنا آخری جی منت جو کی تھی اس وقت میں آخری چلو وانج آپ نے فرمایا تا جن نہیں ابلیس ہے چوری کرنا چاہتا ہے چلو خیر جو ہو گیا سو ہو گیا وقت آپ نے فرمایا بلال مال ونڈائی رکھ حضرت بلال وقت ونڈاونا شروع کیتا ہے وقت رات تھا یہ مال جنی بچہ بھی ہے آپ نے فرمایا ابو ہریرہ اج رات وقت تیرا پارے تے ڈیوٹی ہے خیال کریں جے اج رات تاوی تا بالکل نہیں چھوڑنا اکھیا جو کا پکا جیرے ویلے ادھی رات دا ٹائم تھی ہے وقت آوڑے شیطان ابلیس جن انیار چوری چوری چاون لگے بات نہ چنپے کہ آج اکا نہیں چھوڑنا وڈیاں منتاں تے ترلے کی تے انہاں کہاں بس دو تجربے بہوان تیرے تھے ہون اکا نہیں چھوڑنا اس آکھا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ایک تینوں کام دی گل دسینا توجہ میرو ایک کام دی گل دسینا مینوں چھوڑنے ویا فرمائے کیری گل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے آیت الکرسی پڑھی سے دھیان کرے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات